ماں نے مصلی پہ جا کے سجدے کے رو کے عرض کی تھی، کہنے لگی نیلی چھت والے آؤ، میں دانی سی مگی آؤ، میں تے مگیا سی پتر دے میں گایا لی بناواں گی، اکھاں چ نور کوئی نہیں، ساری زندگی ٹھکرا کھا کے ڈگدا رہے گا، لوکاں دے آسریاں دا محتاج رہے گا، اے لگی اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے، روندیاں روندیاں ماں دی اکھ لگی گئی، ایک سونا جا پاپا خواب دی اندر آیا، فرمایا بیٹی سر چک لے، اللہ تیرے پتر دی اکھاں دا نور دے دیتا، عرض کی تھی بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں، اللہ نے اٹھ کے بیٹھے آؤ، پتر دی اکھاں دا نور واپس آ گیا، ایک وہی بچہ ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبان یاد ہے، جنہوں دنیا امام بخاری کہنی، دنیا امام بخاری کہنی۔ پہلی آیت مبارکہ اللہ نے ارشاد فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، فرمایا نماز قائم کرو اور زکاة ادا کرو، اگر کوئی 5 وقت نماز تے ادا کرے مگر معاذ اللہ زکاة دا منکر ہو جائے تو رب فرماندا مینوں تیرے سجدے دی لوڑ کوئی نہیں، اور اگر کوئی کروڑاں روپے چ زکاة تے ادا کرے مگر معاذ اللہ نماز دا منکر ہو جائے تو اللہ فرماندا کہ مینوں تیرے مال دی لوڑ کوئی نہیں۔ اقیم الصلاۃ بھی عمل کر وآتوا الزکاۃ بھی عمل کر۔ دوسری آیت مبارکہ ارشاد فرمایا اطیعوا اللہ واطیعوا الرسول لعلکم ترحمون، فرمایا اللہ دی بھی اطاعت کرو تو محبوب دی بھی اطاعت کرو، اگر کوئی اللہ دی اطاعت وچ 5 وقت نماز پڑھے، حج کرے، زکاة ادا کرے، فرائض اعمال صالحہ کرے، مگر معاذ اللہ نبی کریم علیہ السلام دا منکر ہو جائے تو اللہ فرماندا مینوں تیری اطاعت دی ضرورت ہی کوئی نہیں، بلکہ مکھ دی مکا دیتی، فرمایا من یطیع الرسول فقد اطاع اللہ، فرمایا جڑے میرا محبوب دی اطاعت کر لوے او سمجھے خدا دی اطاعت ہو گئی۔ اطاعت رسول کتنی ضروری ہے؟ کون ہے دیوالی نے جدو فلان دی چوٹیاں تے کھلو کے اعلان نبوت کیتا تو کفار دے چودھری حضور کو لائے تھے، کہنے لگے محمد بن عبداللہ لڑائی جھگڑا کدا کرنا، آجا رل مل کے کم چلا رہی ہے، کدے کدے تو ساڑھے بوتا دی پوجا کر لیا کر، کدے کدے اسی تیرے خدا دی عبادت کر لواں گے۔ اللہ نے ارشاد فرمایا لکم دینکم ولی دین، فرمایا محبوب انہوں کہہ دیو کہ تہاڈا دین تہاڈے واسطے تے ساڈا دین ساڈے واسطے۔ کافر تے چلے گئے پر میرے نبی دی اکھے چ اتھرو آئے تے رو کے آسمان ول ویکھ کے عرض کیتی نیلی چھت دے مالکا، اے میرے انگ ساک عزیز اقربا خویش و اقربا آئے، اے تیرا میرا رشتہ توڑنا ہے، پر میں نو تیری عزت جلال دی قسم ہے مولا جڑا تیرا نہیں نا، او محمد دے بوئے بیٹھا محمد دا سکا چاچا ابو لہب بھی ہوئے، میرا لگدا ہی کچھ نہیں۔ اللہ فرما سونے جو تو میرے پیچھے اپنے چھڑن لگے نہیں، پھر تیری واللیل زلفاں جو کھڑن والے انہا حامیم جو کھڑلا دی قسم ہے، ایک لات تے کھلو کے ساری رات عبادت کردہ روے جڑا تیرا نہیں بنن لگا میں بھی کدو اپنا بنا لگا ہوں، میں انہوں ہی اپنا بناواں گا جڑا تیری اتباع تے تیری عطائے دا رنگ چڑھا کے آوے گا۔ اجازت ہوئے تو چونکہ شان مصطفیٰ تے والدین دا مقام اے عظمت کانفرنس میں 2 عنوان نے اور میرے کل 40 منٹ نے، میں دونوں عنوانات انشاءاللہ العزیز جت قدر ہو سکیا میں اپنا پیغام توڑے تک پہنچانا ہے۔ مقام مصطفیٰ دے حوالے نال میرا دل کر دے میں تانوں اتباع اور اطاعت رسول دی 1 منٹ جی گل سنا دے وہاں پڑھا قرآن جو سبحان اللہ کو سارے تھوڑا ہور زور لگاؤ بلا، اے جڑی ٹھنڈی ٹھنڈی تے مٹھی مٹھی تے مٹھی مٹھی ہوا پہ چل دی ہے نا، میرا دل کردا کہ اے آواز مدینے لے جائے، جا کے گنبد خضرا دا بوسا لے کے آکھے کملی والے تیرے غلام تیریاں رواں پہ اڑیک دینی، نال دے بیلی دا ہاتھ چکوتے نہیں، اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ یار تھوڑا زور لگاؤ، اچھا بولو سبحان اللہ، میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرے چ بیٹھا، یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے رمضان شریف ہے اپنی امی نال عمرہ کر کے آوے، ہون جڑا اس تو اچھا بولے اس سال اپنے ابو نال حج کر کے آوے، ہون جڑا اس تو اچھا بولے انہوں جاگ دے محفل وچ حضور دا دیدار ہو جائے، ہون کام ایتھے رکھے۔ اللہ نے ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ
فرمایا کملی والے نہ میں کمی ویکھدا جے نہ میں چودھری ویکھدا جے نہ میں کسر تے محلات ویکھدا جے نہ میں امیر تے غریب ویکھدا جے نہ میں مقتدی تے امام ویکھنا نہ میں کالا چٹا بگیا گورا ویکھنا نہ میں آقا تے غلام ویکھنا عرض کی دیا لگی ویکھنا ہے فرمایا جے میں گورے ویکھدا ابو لہب ورگا گورا کوئی نہیں اللہ نے ارشاد فرمایا تبت یدا ابی لہب وتب پروردگار نے فرمایا ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جان برباد ہو جائیں عرض کی دیا اللہ گورا ہی بڑھائے فرمایا نو گورے رنگ تے مانے مینوں یار دا رنگ سونا لگے دائے عرض کی دیا اللہ پھر سونا کون ہے فرمایا مکے دے ایک محلے جاتی مرے رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودھری ہے 8 کلو سونے دا مالک ہے فرمایا سونا نہیں لگے دا مکے دے دوسرے محلے جاتی مرے رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جُتی پاؤن والا او دا لباس تار تار ہے حالت دل فگار ہے چہرے تے گرد و غبار ہے آواز آئی ادھے نلی پیار ہے کیونکہ ادا نام بلال فرما سانو تے کالا ہی سونا لگتا ہے کیونکہ رنگ کالا پر دل وچ کملی والا ہے پتہ لگیا اور رنگ نسل برادری قد کاٹھ دولت مال نہیں ویکھدا او ویکھدا میرے یار دا رنگ کنا کو چڑھیا ہے آئی اتباع آئی اطاعت رسول اتھے جتنے نوجوان بیٹھے نے ہر ایک دا دل کردا ہے میں گورا ہو جاواں میں سونا ہو جاواں میں چک بختاور دی گلی چ گزراں تے لوگ کہنا منڈا بڑا سونا ہے پھر اپنے چہرے تے فیشل کران دے پالش کران دے کہ میں سونا ہو جاواں ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے چہرے تے لکھاں روپے لگا تے نو ہورے کوئی نہ ویکھے تو اپنے چہرے تے کملی والے دا رنگ چڑھا لا تے نو کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ہی ویکھے تو رنگ کملی والے دی اتباع دا چڑھا سکول دے امتحان ہون نا تے بچہ نقل مار دا پھڑیا جاوے چیک کر اس بچے دا پیپر کھو کے اوپر کراس لگا کے لکھ دیندا یہ بچہ فیل ہو گیا کیونکہ یہ نقل مار دا پھڑیا گیا یہ دا مطلب ہے جڑا سکول دے امتحان چ نقل مار دا پھڑیا جاوے وہ فیل ہو جاندا ہے پر جڑا قبر دے امتحان چ محمد عربی دی نقل مار دا پھڑیا گیا انہیں پاس ہو جانا ہے نقل سونے دی مار کے جاویں فرعون دے دربار چ ایک میراثی سی او فرعون حسان واسطے خوش کرن لئی حضرت موسیٰ دی نقلاں اتاردا سی حضرت موسیٰ کلیم علیہ السلام دی زبان چ لکنا سی تے او بھی توتلا بولدا تے فرعون ہسدا حضرت موسیٰ جی میں عصا مبارک پکڑ کے چلدے نے او بھی ڈگوری پکڑ کے چلدا تے فرعون ہسدا ایک دن کلیم ربانی نے عرض کیتی یا اللہ جدوں فرعون نو غرق کرے تے اے میراثی نو پہلے ماری میں ایدے تو بڑا تنگ ہاں فرعون جدوں دریائے کلزم وچ غرق ہو گیا نا تے حضرت موسیٰ بڑے خوش کہ چلو فرعون تو جان چھوٹی میراثی تو بھی چھوٹی مگر آپ ایک دن مصر دی گلی سے جا رہے تھے وہ میراثی سامنے گانا گاندا پیا ہوئے کلیم ربانی نے عرض کی تھی یا اللہ میں آکھیا سی فرعون بعد وچ ماری انو پہلے ماری او مر گئے پھر بچ گئے اللہ فرمایا موسیٰ مار تے دیواں پر کیویں مارا نقلاں تیریاں کردا ہے نقلاں تیریاں کردا ہے موسیٰ دی بے ادبی دی نیت نہ نقل مارے رب ڈبن نہیں دیندا تے جڑا کملی والے دی محبت چ سونے دی نقل مارے رب دوزخ چ سڑن دے گا جڑا نقل ہی کملی والے دی مار لوے آئی اتباع تے اطاعت رسول دا رنگ جڑا رب نو بڑا پسند ہے میرا دل کردا ترجمہ میاں محمد بخش کولو کروا کے دے ہاں بے مرشد نال میں کدے بولیا نہیں جدا مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ سنی ماں دا بچہ بولے سبحان اللہ میں یقین ہے کہ حافظ صاحب نے تواڈے لیے لنگر بڑا چوکھا سونا پکایا ہوئے گا پر تھوڑا لنگر گھروں بھی کھا کے کرو ہیں بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاتا ہے تے جدی امی نے دس کے بھیجے کہ تو پلے ایک کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ کیونکہ جدا کھائیے
او دا گائیے جدہ لنگر مدینے ہوں دا اچھا بولے سبحان اللہ عرب گڑی رحمت اللہ علیہ فرما دینا کچا رنگ لاری والا چڑھدا لیندا رہندا پر عشق نبی دا عشق نبی دا اے رنگ محمد اے چڑھیا کدے رنگ چڑھ جاوے اللہ کرے اے رنگ چڑھ جاوے جڑا رب نو بڑا پسند ہے صبغۃ اللہ و من احسن من اللہ صبغہ اللہ کرے رنگ ساڑے تے چڑھ جائے تو دو آیات میں پڑھیا آئیے ہم تیسری آیت مبارکہ پہ گل کریے تیسری آیت اللہ نے فرمایا انشکر لی ولی والدیک الی المصیر فرمایا میرا بھی شکر ادا کرتے ماں باپ دا بھی شکر ادا کرتے نماز پڑھے زکاة نہ دے پھر اللہ فرماتا ہے میں دی نماز دی لوڑ کوئی نہیں اگر منکر ہو جائے اللہ دی اطاعت لکھ کرے جو رسول دا منکر ہو جائے تو اللہ اپنی قبول نہیں کردا اللہ فرماتا میرا لکھ بار شکر ادا کرے جو ماپیاں دا منکر ہو گئے انہوں اللہ فرماتا نہ میں تیرے سجدیاں دی لوڑ تے نہ میں تیرے پھر نمازاں دی لوڑ قرآن مجید دا مطالعہ کیجئے علماء میرے دائیں بائیں تشریف فرمانے میں انہاں دا کفش برداراں پر قرآن مجید جدو بھی مطالعہ کرو گے تو سی والدین دا جتھے بھی تذکرہ دیکھو گے اللہ اپنے ذکر دے فوراً بعد ماں باپ دا ذکر کر دے پڑھا قرآن بولو بنو یقین ہے تو سی سبحان اللہ بولو گے میرے تو بعد بڑے جید علماء کرام دے تسا خطابات سننے نے بڑے بڑے عظیم ثنا خان بیٹھے نے نعت خانی بھی سننی ہے میں بھی جا کے کہ حضرت ہادی نامدار دے عرس تے پہنچنا ہے میں نے انہی سبحان اللہ دے دے اتھے تک میرا گزارا ہو جاؤ ہے اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ انشکر لی ولوالدیک الی المصیر واعبدوا اللہ ولا تشرکوا به شیئا وبالوالدین احسانا قرآن مجید مختلف مقامات میں 4 آیات پڑھی ان چاروں آیات اپنے ذکر تے عبادت دے ذکر دے فوراً بعد اللہ فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو مختابر چکوالیو حافظ نصیر صاحب تے برادران نے اپنے والدین دے اصال ثواب لی اس محفل دا اہتمام کیتا ہے اتنے اخراجات کیتے نے تے کیا انہاں اپنے ماں باپ تے احسان کیتا ہے سارے بولو نہیں بیٹا شام نو آ کے اپنی ماں دے قدم دبا کے آکھے امی جی آج جڑے میں قدم دبائے نے میں تواڈے تے احسان کر رہے بیٹا اپنے باپ دا علاج کرا کے کہے ابو جی آج جڑا میں علاج کرایا میں احسان کیتا ہے کیا اس طرح ہوندا ہے ہرگز نہیں اور کیا اولاد دا اپنے ماں باپ تے کوئی احسان ہوندا ہے ہرگز نہیں ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کر رہا تے اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے تیرے نال بابا جی طواف کعبہ کر رہے نا اس صحابی رسول حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما اس نوجوان نو خیال آیا اتنے فقیر صحابی نے مسئلہ نہ پوچھ لواں انہیں عرض کی تھی حضور جڑی کندھے تے مائی بیٹھی نا یہ میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے آج میں گھر گیا تے میری امی نے فرمایا بیٹا میرا دل کرتا میں طواف کعبہ کر کے آؤں عرض کی تھی حضور میں اپنی ماں نو کندھے تے بٹھایا تے 6 میل عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں تے گوشت دا ٹکڑا رکھیے تے وہ بھی کباب بن گئے 6 میل گرم پتھراں تے چل کے آیا ماں نو کندھے تے اٹھا کے لایا پیراں وچ چھالے بن گئے آ ویکھو کندھے تے اٹھا کے طواف کرا رہے ہاں سوال یہ کرنا کہ کیا میں اج اپنی ماں دا حق ادا نہیں کر چھڑیا
حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں کہا جی میں ماں دے سارے حق دی گل کر رہا ہوں۔ آپ نے فرمایا سن میرا فتویٰ، فرمایا تینوں جنم دے میں لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سن انہاں چوں ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا جڑی تیری ماں نے تیرے بچپن چوں تینوں دودھ پلایا سی اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ چک بختاور والے تو قرب و جبار تو آن والے ماں دے تے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکتا، تے احسان کون کرے؟ تے یہ ہو نہیں سکتا تے رب قرآن چ بار بار کیوں کہہ رہے ہیں وبالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ وہ کیڑا احسان ہے جدا تقاضا رب کر رہے ہیں؟ در اصل قرآن چ اللہ نے کہ اصول دیتا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ اور عربی دے اندر کہتے ہیں الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوتا ہے۔ اللہ تے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یا دی ماں دے نے تے یا دے باپ دے نے۔ اللہ فرماتا اپنے ماں پہ تے احسان کری جا تے احسان جتلاویں نہ بھول جا، کیوں تو تے اج ماں پہ دے احسان دے بدلے پہ ادا کرنا ہے، تو نہ انہاں دے بدلے ادا ہونے تے نہ کوئی تیرا احسان ہونا۔ میں تواڈے اوندے قبرستان دے دے کے آیا تے سارے نے اپنے اپنے بزرگاں دی قبراں نو بڑا سجا کے رکھیا۔ جب ماں تے باپ دی قدر وکھنی تے اپنے پنڈ عید آن والی ہے چھوٹی، اے رمضان شریف تو بعد اپنے پنڈ عید والے دن ویکھو سارا تہاڈا پنڈ تہاڈا علاقہ نویں کپڑے پا کے عید منادا ہوے گا، پر جنہاں دے ماپے ٹر گئے نا انہاں دی عید نماز پڑھ کے گھر نہیں جانا، انہاں قبرستان جانا۔ لوگ عید مناتے ہوں تے قبرستان چ کسے ماں دی قبر تے بیٹھ کے رو دیا ہونا تے کسے باپ دی قبر تے بیٹھ کے رو دیا ہونا۔ وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہاں نو پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے، انہاں نو پوچھ ماپیاں دی قدر کی ہے۔ میرا دل کردا میں تانوں عارف کھڑی دے مزار تے لے چلا۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں پاؤ تمہارے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی اے ماما باجے محمد بشاؤ کون کرے نبی دے متے تے پتھر مارے آؤ، نبی کریم دا خون نکلے آؤ، کملی والے روندیا روندیا کعبے دے اندر آ گئے، عرض کر دینے کعبے والے آؤ، دکھ ماما نو سنائی دینے، دکھ پیوان نو سنائی دینے، میری ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں، انما اشکو بسی وحزنی اللہ، عرض کی تھی کعبے والے دنوں دکھڑے سناؤنے آیا ہو۔ حضرت علامہ کاشفی فرما دینے سارا دن کملی والے کعبے والے کے روندے رہے، ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے، نوکرانی کھانا رکھ دی رونے لگے بھئی، فرما دے رونی کیوں ہے؟ کہنے لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندا سی، چاچے نے پوچھے کیوں روندے؟ کہنے لگی سنے ابو جہل نے مارے آئے، چاچے دا خون کھلیا جاکے ابو جہل دے سرے چے کماؤن ماری، ادا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے، کملی والے نہ پھڑ کے سینے لا لے آؤ، کہنے لگے بھتیجے چپ کر جاؤ نہ تیرا بدلہ لے آیا ہوں، ربی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے، فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں، آج میرا کوئی بابا نہیں، آج کدے باپ زندہ یودا لوکی یتیم سمجھ کے نہ مار دے، آج کدے ماں زندہ یودی کلیاں بہ کے نہ روندا پر آج باپ بھی کوئی نہیں، آج میری ماں بھی کوئی نہیں، ماما باجے محمد بشاؤ کون کرے
امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان کی حدیث پاک نقل فرمائی کہ ایک دن حضور نے عشاء دی نماز پڑھائی. نماز عشاء پڑھا کے حضور نے صحابہ پر رخ انور کیتا تے انج اتھرو میرے نبی دی اکھاں چ جویں تسبیح ٹٹ جاوے تے تسبیح دے دانے گر دے انج آنسو گرنے. عرض کیتی سونے جے کسے دکھ تکلیف دیتی سانو دسو اسی پتر تواڈے کنڈلاں تو وار دئیے. میرے کریم نے فرمایا صحابہ مینوں کسے کوئی تکلیف نہیں دیتی. آکھیا کیوں روندے ہو؟ فرمایا مینوں میری امی دی یاد پئی ہوندی ماں یاد آئی. فرمایا صحابہ اج میں محمد دا جی کردے او حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئی میں عشاء دی نماز پڑھدا ہواں سورہ فاتحہ پڑھ چکا امی دی آواز آوے محمد گل سن جا. فرمایا میرا دل کردے امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں. اج ماں بلاوے پتر بول دے نہیں جے بول پاواں تے اتنا برا بول دے ماں دا کلیجے کڑ دے. ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے کتھوں آیا تے جو کھوری پا کے ویکھدے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آیا. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. میرے سیالکوٹ دے ایک بہت بڑے خطیب تاریخ جو گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ. آپ اپنے خطابات فرما دے ہوندے سن کہ میں جدو جلسے تے تقریر کر جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے نے. میرے نام دے نال القابات لکھ دے نے. خطیب پاکستان مقرر شعلہ بیاں عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ. فرما دے لوگ میرا ایڈا لمبا نام لکھ دے نے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پیندی. پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں نا تو میرے جوان پتر سوتے ہوتے تھے میری وڈیری جی ماں جاگ دی. میں نے 26 سال ہو گئے خطابت کر دیا. میں روزانہ پاکستان دے مختلف خطیاں چوں یا باہر دے ممالک چوں جدو گھر واپس آواں تے رات نو مختلف وقت ہوندے نے. کدے رات 10 بجے کدے 11 بجے کدے صبح 4 بجے کدے صبح 10 بجے. میرے کلاس فیلو منظور او دا نام ہے تو میرے محلے چ رہندے. میں چشتی صاحب پروگرام کر کے رات واپس آیا تو اور سردیاں دی بڑی یخ رات سی دھند بڑی شدید. میں ویکھیا منظور دی ماں جڑی ہے نا ساڈی محترمہ محلے دی مائی صاحبہ او گلی چ دروازے چ بیٹھی رات 2:30 بجے دا وقت سردی بڑی. میں رک گیا. میں ڈرائیور نو آکھیا گڈی روکو. میں آکھیا مائی جی او کوئی ایمرجنسی مینوں دسو. ڈرائیور گڈی حاضر ہے. سادی جی میرے محلے دی مائی تے مینوں کہہ لگی حافظ جی میرا منظور اجے کام تو نہیں آیا. سارے آئے نے منظور نہیں آیا. منظور نے کدھر فیکٹریوں پر ٹائم لگانا سی انہوں گھر دسنا یاد نہیں رہا. پر سارے ستے نے ماں بوئے چ بیٹھی. جیڑی ماں نو چھڑکا مار لینا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیری زندگی وچ کنیاں راتاں تیرے لیے جا کے گزار دیتی ہے. مولانا یوسف سیالکوٹی فرماتے ہیں میں رات نو گھر جانا پتر سوتے ہوندے ماں جاگ دی. میں جے دروازے تے جا کے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوس با آ گئے. تسی نہیں سمجھے. باہر لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے پر گھر چ جیڑی ماں ہے نا او ان پڑھ بھی ہے او پنڈو بھی ہے سادی بھی ہے. اونوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا اونوں یوسفہ کہنا بھی نہیں آندا پر پنجابی چ کہندی ہے وے جوس با وے آ گئے. فرماتے سندی رات ویلے ہورے کھڑے پیار نہ جوس با کہندی کدے جے ٹھنڈی پا دیندی. تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودھری صاحب کہن والے زمانے چ لکھاں ہون گے پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا اے ماں ٹر گئی تے رات نو سرانے تے سر دے کے رویا کرے گا. کوئی اونج بلاوے جویں میری امی بلاندی سی. کوئی اونج پیار کرے جویں ابو جی کردے سن. پر انہاں ورگا کوئی ہووے تے کرے نا. میرے کو چند دن قبل ایک بڑے رہے جو بابا جی بیٹھے تو میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری جے. کہ لگے آسی صاحب غریب ماں باپ دا پتر سان دکھا چی گزر گئی. پر شکر ہے پتر جوان ہوئے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے اللہ کوٹھیاں بھی دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں. میں کہا بابا جی کو دل دی حسرت ہوئے. کہہ لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب ساری پوریاں کر دیتی ہیں. پر میں ویکھیا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو. میں پوچھا بابا جی روندے کیوں. کہہ لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر جدو گھر جامانا جی بابا جی اس پہ نہ بیٹھو تو گھر جاما تے سارے نظری ہوندے نے ماں نظری نہیں ہوندی. دل کردہ کدے اندر ماں ہوئے نا
کدے کوٹھی تے اندر ماں ہوے اے ٹر جاواں تے حسرتاں رہندیاں کدے ماں ہوے کدے ابو جی ہون میں نہ چیز دے مطالعے دے مطابق ویسے تو علماء تشریف فرمانے مگر میرے مطالعے دے مطابق میں ذاتی طور تے عرض کر رہا کہ نبوت اور صحابیت تو بعد جدو بھی کسی نے مقام ملے وہ ماں دی دعا نال ملے ہے میں دعویٰ کر رہا ہوں کہ ماں دی دعا نہ بندہ نبی نہیں بندہ ماں دی دعا نہ بندہ صحابی نہیں بندہ اس تو بعد جتنے مراتب نے کیونکہ صحابی تو بعد تابعین دا مقام تے تابعین دا جڑا سردار تے سید التابعین خیر التابعین امام العاشقین او دا نام حضرت خواجہ ویسے کرنی نبی کریم نے پوچھا گیا کہ او ویسے کرنی نے مقام کتوں لے آئے حضور نے دی عبادات تے مجاہدات دا ذکر نہیں کیتا بلکہ فرمایا ماں دی خدمت دی وجہ تو اے دا مطلب ہے پاویں پیچھے اور ویسے کر رہی ہوئے پیچھے دعاواں ماں دیا میں نے تو یاد آگئی بخارا شہر دی ماں اور نوجوان بچی دی شادی ہوئی تو انہیں ہر ماں دی طرح عرض کی تھی میں نے پتر دے دے پتر دے دے سکھ پتران دی ڈالی ہو دی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے اس عورت نے عرض کی تھی اللہ میں نے پتر دے میں گا تے او دا نام محمد رکھا گی ایسی کملی والے دی دیوانی کہنے لگی تیرے محمد دین دا عالی بناوا کی پتر دے دے اللہ بڑا سونا جا لال دیتا ماں بڑے چامان الپال رہی پر جس دن پتر ٹورن پھرن دے قابل ہویا ماں وکھیا کہ یہ ٹھکران کھا کھا کے ڈگ دے خیال آیا ڈگ دے سارے نے پر یہ بہت ڈگ دے ماں نے غور کیتا تے کلیجہ ہی کام گیا کیونکہ پتر اکھا تو نبینا ہے پیدائشی نبینا پیدا اکھا چ نور ہی کوئی نہیں ماں نے مصلی بھی جا کے سجدے چ رو کے عرض کی تھی کہنے لگی نیلی چھت والے آؤ میں دانی سی مگی آؤ میں تے مگیا سی پتر دے میں گایا لی بناواں گی اکھاں چ نور کوئی نہیں ساری زندگی ٹھکرا کھا کے ڈگدا رہے گا لوکاں دے آسریاں دا محتاج رہے گا اے لگی اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دیاں اکھاں دا نور دے دے روندیاں روندیاں ماں دی اکھ لگی گئی ایک سونا جا بابا خواب دی اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا عرض کی تھی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ اللہ نے اٹھ کے بیٹھے آؤ پتر دی آنکھاں دا نور واپس آ گیا یہ وہی بچہ ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبان یاد ہے جنہوں دنیا امام بخاری کہنی دنیا امام بخاری کہنی اتنے نبی نہ پیدا ہو پتہ لگ گیا پاویں تابعین دا امام ہوئے پاویں محدثین دا امام ہوئے تے پاویں امام الائمہ امام ابو حنیفہ ہوئے میں گل آپ دے محلے چ نا ایک خطیب صاحب سن بڑی چنگی تقریر کر دے آواز چنگی سی تے عورتاں نہیں ویکھدیاں علم کتنوں کہندی آواز چنگی اے بڑا مولوی امام ابو حنیفہ گھر آئے تے امی نے فرمایا بیٹا ابو حنیفہ ذرا او مولوی صاحب کو مسئلہ پوچھ کے آؤ اپنا پتر امامہ دا بھی امام ہے وہ جدے بوئے تھے امام محمد بن حسن شیبانی ورگے دوزانو ہو کے بہن امام ابو یوسف ورگے جدے بوئے تھے غلام بن کے بہن امی نے فرمایا ذرا مولوی صاحب کو مسئلہ پوچھ کے امی آپ چلے گئے وہ مولوی صاحب اٹھ کے کلو گئے امام صاحب آگے انہیں بڑا ادب کیتا تے بیٹھن لگے تے آپ نے فرمایا میں ایک مسئلہ پوچھنا ہے مولوی صاحب نے ہاتھ جوڑ کر کی تھی سونے دنیا تیرے کو پوچھنا ہوندی ہے تسی میرے کو فرمایا امی نے آکھیا تواڈے کولوں پوچھنا ہے تے تواڈے کولوں پوچھنا ہے آکھیا پوچھو مسئلہ پوچھا تے مول صاحب آکھے مسئلہ تے میں آوندا ہی نہیں فرمایا تینوں میں دس نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عالم اسلام دے عظیم قاری قرآن قاری سید صداقت علی شاہ صاحب اور معزز مہمان گرامی عالی جناب حضرت علامہ مفتی محمد انصر القادری صاحب آپ تشریف فرما ہو چکے نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حضرت علامہ
مفتی محمد انصر القادری صاحب، حضرت علامہ پیر سید صداقت علی شاہ صاحب، ماشاءاللہ دو عظیم ہستیاں حسب وعدہ پنڈال دے اندر تشریف فرماؤ گے نہیں کہ بلا مفتی صاحب نو دل دیا تھا گہرائیاں تو خوش آمدید، اہلا و سہلا، مرحبا مرحبا مرحبا۔ حضرت علامہ مفتی محمد انصر القادری صاحب، حضرت قبلہ قاری سید صداقت علی شاہ صاحب، آپ نو دل دیا تھا گہرائیاں تو خوش آمدید، ماشاءاللہ۔ تشریف رکھو سارے بات۔ حضور قبلہ مفتی صاحب کی تشریف لے کے آئے، شاہ جی قبلہ حضور تشریف لے کے آئے۔ میں بس آخری 2 منٹ گفتگو اپنی سمیٹ کے تو میں اجازت چاہواں۔ میں عرضے کر رہا سا کہ پاویں تابعین دا امام ہوئے تے پاویں محدثین دا امام ہوئے، پاویں امام الائمہ حضرت امام ابو حنیفہ ہوئے، پیچھے دعاواں ماں دیا، ماں دی دعا نالی سارے ولی بڑے۔ اس زمانے چ اینے ولی نے پر نہ دے بابے فرید دے کیوں لگ دے؟ تسی جنوبی پنجاب وچ جاؤ تے ہر محفل وچ کر سب دعا اے نعرہ لگدا اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید۔ جاؤ اج بھی جا کے پاک وطن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو، اج بھی آواز آوے گی بھلا ہوئے میری ماں دا، او ماں جنے بچپن چا کیسی فریدہ نماز پڑھے، امی کی ملدا اکھے شکر ملدی، اذان دی آواز آئی تے اکھے امی نماز پڑھی۔ امی نے فرمایا بیٹا تو وضو کرتے میں مصلی بچھاواں۔ امی نے شکر دی پوڑی بنا کے مصلی دے نیچے رکھی، نماز پڑھ کے آکھیا امی شکر تے نہیں ملی۔ فرمایا پتر جو نماز پڑھی تے مصلی دے نیچے شکر ہوندی ہے۔ مصلی اٹھایا، شکر کھادی، لطف آیا۔ اگلی اذان دی آواز آئی، آکھیا امی نماز پڑھی گئے؟ آکھیا پتر تو وضو کر میں مصلی بچھاواں۔ اس ماں دی فراست تو صدقے ہو جنہیں شکر دیاں پوڑیاں کھوا کے فرید نمازی بنا لیا۔ پکے نمازی پکے ہو گئے۔ اور میرے بابا جی حضرت پیر سید ضمیر الحسن شاہ صاحب رحمۃ اللہ علیہ فرماندے ہوندے سن، اسی صاحب ساڈے دور چ مسجداں کچیاں ہوندیاں سن، نمازی پکے ہوندے سن۔ ہن مسجداں پکیاں ہو گئیاں تے نمازی کچی ہو۔ اے رمضان شریف ہونا نہ ویکھیو او جُتیاں تک نمازی ہونے، پر جدوں عید دا دن ہونا تے کتھے گئے؟ اے دا مطلب ہے پکے نہیں سن، کچے سن۔ اللہ سانو پکا نمازی بنا دے، پکے نمازی ہو گئے۔ ماں نے شکر دی پڑیاں کھلا کے نمازی بنا لیا۔ ایک دن بارو وضو کر کے نہ تے آپ ہی مصلی بچھا کے پڑھ لگے۔ امی فرمایا وے فرید وضو تے کر لے؟ آکھیا امی کر کے آیا۔ انہاں مصلی بچھا کے نماز دی نیت کیتی تے اماں نے مصلی اندر کمرے چ بچھا لیا تے سجدے چ رو کے کہن لگی اج ماں دی لاج رہ جائے، اج شکر نہ ملی تے میرے فرید دا دل ٹوٹ گیا، کدھر فرید بے نمازی نہ ہو جائے، اج ماں دی لاج رکھی۔ ادھر فرید نے سلام پھر کے مصلی چکے تے نیچے شکر دا دریا ہی پہ چل رہے۔ آواز دے کے آکھیا اما جی آ کی؟ امی ویکھ کے تے متھا چم کے فرما دی پتر اگے میں رکھ دی سا، اج سائیں آپ رکھی۔ پتہ لگیا پاویں پیچھے فرید ہی ہوے پیچھے دعاواں، پاویں حضرت خواجہ با یزید بستامی ہوے پیچھے دعاواں ماں دیاں۔ میں ایک ایک دا تذکرہ سلطان باہو دی سیرت پڑھ کے دیکھ لو، امام شافعی دی سیرت پڑھ کے دیکھ لو، امام ترمذی دی سیرت پڑھ کے دیکھ لو، پیچھے دعاواں ماں دیاں نظریہ بنا تو میں بس 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تے اگلیاں نو سارے نو مقام ماں دی دعا نال ملے نے تے مینوں تے تہانوں مقام ماں تے باپ دی دعا دے بغیر کیویں مل سکدے نے؟ سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوں ممبر تے بیٹھ کے دعویٰ کرنا، اس دن زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا۔ اپنی ماں دے قدماں تے اپنے ابو دے ہاتھ دا بوسہ لیا کرو، زمانے چ کنڈ کوئی نہ لا سکے گا۔ میرے دائیں بائیں جتنے معزز نے انہاں سارے نو اولے کر کے پوچھ لو اے مقام کتھوں لے جے؟ میں رب کعبہ دی قسم میں اپنی زندگی چ جڑے بھی مقام والے تے مرتبے والے نو پوچھے نا مقام کتھوں لے، مینوں کدے کسے نہیں آکھیا سی صاحب میں اپنی محنت نہ پہنچے۔ مینوں 3 گلاں چوں ایک گل کسی آکھی ہے، کسی آکھیا میری ماں دی دعا ہے، کسی آکھیا میرے ابو دی